بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ویکھ رہے ہو تسی اپنا سرکیاں چینل تے میں تہاڈا میزبان سجری. بھراواں واسطے روزانہ دی نویں تو نویں اچھی تو اچھی ویڈیو لے کے حاضر ہو بھی امید کرنا انشاءاللہ بھراواں نوں ویڈیو پسند آؤندی ہے. ویڈیو نوں لائک بھی کر دیو, ویڈیو نوں شیئر بھی کر دیو. سب تو پہلا اپنے چینل نوں کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن جڑا ہے ضرور دبا لینا تاکہ ساڈی آون والی نویں تو نویں ویڈیو جڑی ہے بھراواں تک بآسانی پہنچ سکے. ویڈیو جڑی بنان لگے ویڈیو اس طرح ہے بھائی لیاقت دی ویڈیو ہے. اگے بھی تسی انہاں دیاں ویڈیو جڑیاں نے دو ویکھیاں نے کوٹلے سوئیاں دی احسن دی جڑی ہے. ویڈیو تو بعد انہاں دی ویڈیو جڑی ہے بندی ہے جمعرات والے دیہڑے, لیکن جمعے والے دیہڑے جڑا تہاڈے تک پہنچدی ہے. ویڈیو دا ایڈریس ہے ضلع انہاں دا گجرات ہے, تحصیل وی گجرات ہے, پنڈ انہاں دا کوٹلہ سوئیاں دا, بھائی لیاقت دا تے احسن جٹ دوواں دا ایک ہی پنڈ ہے. اج وی جڑا ایک ہی مجھ انہاں نے جڑا لانی ہے ویڈیو دے وچ انشاءاللہ مجھ جڑی ہے کیمرے دی اکھ نہ سامنے آ جاندی ہے بھراواں نے ویکھ لینی ہے. اگلی جڑی گل بات ہے مائی دی او ساری اسی انشاءاللہ بھائی لیاقت کو پوچھ لینے ہاں. پہلے نے یا دوجے نے کدو دی سوئی ہے جڑی وی گل بات ہے نا او مائی تے جا کے انشاءاللہ انہاں نال کر لینے ہاں. السلام علیکم جی. وعلیکم السلام جناب. بھائی لیاقت کیا حال ہے جی؟ شکر الحمدللہ ٹھیک ٹھاک. تو سناؤ کی حال تہاڈا؟ اللہ دا کرم جی. ایک ہی ماجے اج ایک ہی ماجے ایک ہی ماجے لیاونا تے سوتری لیاوی دی سنی جی. ٹھیک ہے. سناؤ ہاں جڑی پچھلی ویڈیو دے وچ لائی ہی جے ماجے. بھائی ویڈیو چڑھی ہے تے 5 منٹ بعد ماجے وک گئی سی. وک گئی سی. پھر جائز ریٹ لایا سی. اے دا انشاءاللہ جائز لاں. زندہ باد جی. کیڑی جگہ تے گئی ہے ہی جے؟ او دولتا نگر گئی جی. دولتا نگر. نا کوئی یاد ہے جڑے لے کے گئے نے؟ او جناب نا نہیں مینوں یاد. ہن نا نہیں یاد. چلو بہرحال او لے گئے نا. پہلے نے یا دوجے نے؟ پہلے نے چوتھا دن نے سویا مطلب سویا. چلو جی کھولو ایک واری جڑا نا کھول کے تسلی کراؤ ماج دی جڑا ٹور کے تے پھر اگلی گل بات جڑی ہے او ساری پوچھ لینے ہیں. پہلے نے منہ چکی ہے کدو دی سوئی ہے کنیاں کو تارا نے بچہ تے مگر کٹا تھو نا؟ جی کٹا. ٹھیک ہے جان دے سوئیں جی. اگر پہلے اگر منہ چکی ہے پٹو تو ایک واری بچہ مگر کٹا وانگا لاندے لاندے پچھلیاں لتاں لانا چاہیے. کنیاں کو تارا نے آسے بھائی لیاقت دے کو جڑی تسلی کیتی اپنی ਪਿਛਲੀਆਂ ਥਣਾਂ ਦੀਆਂ ਜਨਾਬ ਧਾਰਾਂ ਹੋਣਦੀਆਂ ਤਕਰੀਬਨ 5.5-6 ਸਿਰ 5.5 ਤੋਂ 6 ਕਿਲੋ ਪਿਛਲੀ ਜੋੜੀ ਦੀਆਂ. ਅਗਲੀ ਜਿਹੜੀ ਜੋੜੀ ਹੈ ਉਹ ਜਾਨ ਨੂੰ ਛੱਡ ਦਿਓ. ਠੀਕ ਹੈ. ਬਾਕੀ ਥਣ ਲਬਾਸ ਹਾਈਟ ਬੋਥੀ ਹਰ ਚੀਜ਼ ਭਰਾਵਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੀ ਡਿਮਾਂਡ ਕਰਦੇ ਹੋ? ਕਿੰਨੇ ਦੀ ਭਾਈ ਲਿਆਕਤ ਦੇ ਸਕਣੀ ਹੈ? ਝੋਟੀ ਕਿਸੇ ਭਰਾ ਨੂੰ ਪਸੰਦ ਆਵੇ ਪੱਕੀ ਤੇ ਪੀੜੀ ਇਹ ਕਿਮਾਜ ਰੋਜ਼ੀ ਲੈਣੀ ਜ਼ਰੂਰ ਹੈ لیکن جائز جی. جس طرح پیاز دے انہیں کہ ادھے گھنٹے بعد 5 منٹ بعد جڑا مجھ وک گئی ہے صرف وہ وکدا مال تے مول پکی تے پیڈی جائز جی. روزی رکھ کے کنے دی مجھ دے سکنی ہے کسے بھرا نو پسند آوے؟ جناب مول دا لانا 2,05,000 تے ادے وچ بھی بھرا نہ کوئی آوے تے پیار محبت کراں. زندہ باد جی. 2,05,000 تسی ڈیمانڈ کردے ہو. مزید کوئی بھی بھرا آوے پیار محبت ہوے گی. فلال ایک واری اتے جڑا نا وہا کے ماج دے ایک واری بچہ بھی وہا سڑنا. نمبر بولو جی اپنا پہلے لیا کر. 0347-430-9558 پھر بولو ایک واری. 0347-430-9558 9558 کال والا نمبر ہے. واٹس اپ نہیں ہے, ایمو نہیں ہے. کسی بھی بھرا نو پسند آوے کال کر کے اپنا سودا جڑا ہے فائنل کر لینا. امید کرنا جی انشاءاللہ بھراواں نو ویڈیو پسند آمدی ہے. ویڈیو نو لائک بھی کر دیو, ویڈیو نو شیئر بھی کر دیو. اسے ویڈیو دے نال دیو اجازت انشاءاللہ اگلی ویڈیو دے نال پھر حاضر ہوواں گے. پاکستان زندہ باد.